پیغمبر صلی اللہ علیہ وسلم وی من غسل مسلمن فکتم علیه چاچی و مسلمان لغسل ورکو او بید آغا خبر پٹا ہو ساتل سمانا خبر پٹا ہو ساتل داغ دا بدن قسی دا بہر و نکلی غفر اللہ له 40 مرہ اللہ بدے سلویخ پیری بخی بیا پیغمبر صلی اللہ علیہ وسلم وی ومن حفر له او چاچی دے مسلمان دا پارا قبر وکنستو او زیول ورکو دا قبر اجری علیہ کا اجری مسکن اسکنہ ایاہ الى یوم القیامہ یو سڑے دے بل سڑے دے قبر زیور کو قبر ولو کنسو دا قیامت پوری دیسی اجر روان دے لکہ دا چی یو کور دے دولد اسی دو زیور کڑے دا قیامت پوری بدا اجری